سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ بادشاہ ہے، بڑا ایماندار بادشاہ ہے، اور اس دی اولاد وہ بھی بڑی نیک ہے۔ اے سلطان نور الدین زنگی او صاحب نے کہ جنہ تو بعد سلطان صلاح الدین ایوبی فاتح بیت المقدس 80 سال عیسائیاں دے قبضے دے اندر رہا بیت المقدس، اس تو بعد فتح کیتا سلطان صلاح الدین ایوبی نے۔ انہاں تو پہلے والا بادشاہ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ فرمایا ہر روز 1000 مرتبہ حضور علیہ السلام دی ذات اقدس دے درود و سلام دے نذرانے پیش کرتا ہے وقت دا بادشاہ۔ آج غریب آدمی کو وقت نہیں ہے، جن کو مال بھی نہیں، جائیداد بھی نہیں، ہر وقت فارغ ہے، او دی زبان تے بھی کلمہ جاری نہیں ہوندا حضور علیہ السلام دے درود و سلام والا، او دی زبان تے درود پاک جاری نہیں ہوئے گا، ہر وقت گنگنائے گا اپنی زبان دے نال، کدے کوئی گانا گنگنائے گا، کدے کچھ اور کلمات زبان تے جاری نے۔ کیا ہی اچھا ہوئے کہ اس بادشاہ دی بندہ سنت زندہ کر لوے کہ جرا سلطنت بھی سنبھالن والا ہے، بادشاہت بھی سنبھالن والا ہے، اور پھر ہر روز 1000 مرتبہ حضور دی ذات تے درود و سلام دا نذرانہ بھی پیش کرنا والا۔ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ فرمایا بادشاہت دے اندر، حکومت دے اندر، سلطنت دے اندر ہون دے باوجود ہر روز جناب 1000 مرتبہ حضور علیہ السلام دی ذات اقدس دے درود و سلام واسطے وقت نکالن والا ہے بادشاہ، بڑا متقی تے جناب انصاف کرنے والا بادشاہ۔ ایک مرتبہ جناب اللہ کریم جل شانہ نے کرم نوازی فرمائی، ادھر جناب بادشاہ نور الدین زنگی رحمت اللہ علیہ جس ویلے جناب رات نو اپنے بستر دے اوپر لیٹے نے، آرام کرن واسطے جناب لیٹے نے، ادھر جناب دل و دماغ دے اندر بھی حضور دا روزہ چل رہا ہے، دل و دماغ بھی جناب حضور دی طرف متوجہ، زبان دے اندروں بھی حضور دی ذات تے درود و سلام جاری ہے۔ جس ویلے جناب اکھ لگ گئی، ادھر جناب بستر تے اکھ لگی، اللہ کریم نے جناب نوازش فرمائی، ادھر کملی والے دنال بھی اکھ لگ گئی ہے۔ ادھر جناب حضور علیہ السلام تے درود و سلام دے نذرانہ پیش کردہ کردہ سلطان نور الدین زنگی اپنے بستر دے اوپر سو گیا۔ رب کائنات نے کرم نوازیاں فرمائیاں، آقا علیہ السلام دا دیدار نصیب ہو گیا۔ جس ویلے دیدار نصیب ہویا حضور علیہ السلام نے 2 بندیاں دا چہرہ دکھایا، 2 افراد دکھلائے نور الدین زنگی نو، ارشاد فرمایا او نور الدین زنگی، او سلطان، او بادشاہ، تو تے اپنے بستر دے اوپر بڑے مزے دی نیند سونا ہے۔ اے 2 بندے نے جڑے قبر دے اندر مینوں بڑیاں تکلیفاں دیندے نے، بڑی اذیت دے اندر انہاں مینوں مبتلا کر رکھیا ہے۔ اے سلطان اٹھنا جا کر کے انہاں دونوں لوگاں دا کلا کما کر دے، انہاں دا جناب سدے باب کر دے، انہاں نوں صفحہ ہستی تو ختم کر دے۔ جس ویلے جناب صبح دے وقت سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ بیدار ہوئے، اس ویلے ذہن دے اندر سوچیا اصل مقصد تا حضور دا دیدار کروانا، اصل مقصد تا حضور دا زیارت کروانا سی، لیکن جرا 2 بندیاں دے چہرہ دکھلایا، شاید کہ ویسے ہی چہرہ دکھلا چھوڑے آئے، حضور علیہ السلام دیدار واسطے تشریف لے کر کے آئے، روزہ لوگاں دے اندر جناب اس نے بڑا انعام و اکرام کیتا، لوگاں دے اندر اپنے خزانے جناب وہ دے تہانے کھول چھوڑے، بڑا مال تقسیم کیتا، اس خوشی دے اندر کہ رات اللہ دے نبی دی مینوں زیارت نصیب ہو گئی ہے۔ اس خوشی دے اندر جناب سارا دن پھولے نہ سمائے، رات دا وقت آیا، پھر جناب حضور علیہ السلام دی ذات اقدس تے درود و سلام دے نذرانے پڑھدا پڑھدا سلطان نور الدین زنگی جس ویلے اپنے بستر دے اوپر سو گیا، ادھر جناب بستر تے اکھ لگ گئی، ادھر اللہ دے محبوب نال اکھ لگ گئی ہے۔ دوسری رات آئی جناب، دوسری رات دے اندر پھر حضور دی زیارت نصیب ہو گئی،
حضور علیہ السلام نے نشان فرمایا او سلطان نور الدین زنگی اے دو بندے دیکھ لے، اے دو افراد دیکھ لے، تو دے بڑے مزے دی نیند اپنے بستر دے اوپر سو رہا ہے، لیکن انہاں بدبختاں نے مینوں قبر دے اندر بھی سون نہ دیتا، انہاں بدبختاں نے مینوں قبر دے اندر بھی اذیت دے اندر مبتلا رکھیا، اٹھنا جناب جا کر کے انہاں دو بندیاں دا کلا کما کر دے۔ دوسرے دن جناب سلطان نور الدین زنگی اٹھے، اٹھ کر کے پھر جناب لوگاں دے اندر صدقات کیتا، لوگاں دے اندر خیرات کیتی کہ اج مینوں پھر اس نبی دی زیارت نصیب ہو گئی جدی مہمان نوازی واسطے اللہ دا عرش بھی ترسدا رہا ہے۔ تیسرا دن آیا، اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی جناب رات خواب دے اندر پھر زیارت ہو گئی۔ اے زیارتہ جناب کسی اور بادشاہ نو بھی تو ہو سکدیاں سن، مدینہ دے گورنر نو بھی تو ہو سکدیاں سن، مکہ دے بادشاہ نو بھی جناب زیارتہ ہو سکدیاں سن، لیکن نور الدین زنگی نو زیارتہ اس واسطے ہو دیا رہیاں کیونکہ نور الدین زنگی نو جس ویلے بھی فارغ وقت ملیا اپنی جناب فارغ اوقات نو ضائع نہیں کیتا، بلکہ جدو بھی فارغ وقت ملدا ہے او دو اللہ دے نبی تے درود و سلام دے نذرانے پڑھدا رہندا ہے۔ حضور تے درود و سلام پڑھنے والا نور الدین زنگی جناب تیسرے دن بھی خواب دے اندر اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت نصیب ہو گئی۔ حضور نے ارشاد فرمایا کہ او نور الدین زنگی اے دو آدمی مینوں بڑیاں تکلیفاں دیندے نے، اٹھنا جناب جا کر کے انہاں دا کلا کما کر دے۔ حضرت جناب نور الدین زنگی سلطان بادشاہ اپنے نال اپنی فوج نو لیا، اپنے خزانیاں نو جناب اٹھا دے اوپر لد لیا، چلدا چلدا آ گیا مدینہ طیبہ دے اندر، آ کر کے گورنر نو کہن لگیا اور دل دے اندر سوچیا جو حضور بار بار مینوں دو بندیاں دا چہرہ دکھا رہے نے، اے کوئی خاص بات ضرور ہے، انہاں دو بدبختاں نے حضور نو تنگ کر رکھیا ہے۔ جس ویلے جناب مدینہ دے اندر سلطان نور الدین زنگی آیا، مدینہ دے گورنر کولو اجازت لے لئی، مینوں ایک دن واسطے اجازت دے دے تاکہ میں سارے مدینے والے واسطے مہمان نوازی دا انتظام کر لوا، میں سب واسطے دعوتہ کرنا چاہنا، سارے انو تحائف پیش کرنا چاہنا۔ مدینہ دے گورنر نے جناب اجازت دیتی، سلطان نور الدین زنگی دا جناب طرفوں اعلان ہو گیا، سارے مدینہ دے اندر اعلان ہو گیا آج جناب ملک شام دا دمشق دا بادشاہ آیا ہے، مدینہ والیاں دی دعوت کرنے واسطے آیا، لیکن جو کچھ او دے اندر ہے او دا کسے نو نہیں پتا، او دا جا سلطان نور الدین زنگی نو پتا ہے، جا اللہ دے پیارے محبوب نو پتا ہے۔ آج سلطان نور الدین زنگی کی کرنا چاہتا ہے جناب جس ویلے سارے مدینے دے لوگ آئے، سلطان نور الدین زنگی نے سب واسطے دعوت دا انتظام کیتا، سب نو تحائف پیش کیتے، خود مہمان نواز بنیا، سب دی مہمان نوازیاں خود کرتا رہا، ہر ایک بندے دا چہرہ بھی دیکھدا رہا کتے او بندے مینوں نظر آ جان جڑے حضور نے رات مینوں خواب دے اندر دکھلائے نے۔ لیکن جناب جس ویلے سارے مدینے والے فارغ ہو گئے انہاں دو لوگاں دا چہرہ نظر نہیں آیا، گورنر نو سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا او گورنر مدینہ بتلا تیری سلطنت کے اندر کوئی ایسا آدمی تو نہیں ہے جڑا جناب میرے کو نہ آیا ہوئے، جی میں دعوت نہ کر سکیا ہوا، جڑا میرے کو تحائف نہ لے کے گیا ہوئے۔ مدینہ دا گورنر، مدینہ دا بادشاہ کہنے لگیا ہاں ساڑھے اس جگہ تے جو دو آدمی نے جناب بڑے ہی اللہ والے نے، بڑے ہی متقی نے، بڑے ہی پرہیزگار نے، انہاں دیاں داڑیاں بھی لمبیاں لمبیاں، سر تے امامہ بھی سجا کے رکھ دینے، لمبے لمبے جبے بھی پہن کر کے رکھ دینے، ہر وقت مسجد نبوی دی صفائی دا اہتمام کر دینے، مسجد نبوی دے اندر بیٹھن والیاں نو پانی پلان دینے، ہر ویلے مسجد نبوی دا خیال رکھ دینے، ہر وقت حضور دے روزے دے ارد گرد درود و سلام پڑھن والے، بڑے متقی نے، کسی کو کچھ لے کے کھاندے نہیں۔ ایسے دو آدمی مدینہ دے اندر رہ گئے، سلطان نور الدین زنگی نے حکم دیتا انہاں دو آدمیاں نو بھی میرے کو لے کے جاؤ، میرا دل کرتا ہے اج مدینہ دے اندر کوئی آدمی بھی نہ رہ جائے، سب دی میری طرف دعوت ہو جائے، میں سب دیاں دعوتہ کرنا چاہنا۔ جس ویلے جناب وہ دو شخص بھی سامنے آئے، فوراً پہچان گیا سلطان نور الدین زنگی،
اے دو درندے نے جناب جڑے حضور نو تکلیف پہنچان والے نے، اے دو شخص نے جناب لمبے لمبے جبے پہنن والے، اپنے چہرے تے جناب داڑھی بھی سجان والے، اپنے سر دے اوپر پگا بھی رکھن والے، لمبے لمبے جبے پہن کر کے حضور نو تکلیفہ دین والے اے دو لوگ نے فوراً پہچان گئے۔ اے دو بندے نے جنہ جناب 3 دن تو حضور نے مینو انہاں دی جناب چہرہ دکھلایا، اے سلطان نور الدین زنگی، اے دو آدمی مینو تکلیف دیندے نے، مینو اذیتاں دے اندر مبتلا کر رکھیا۔ سلطان نور الدین زنگی نے جناب اپنے غصے نو اپنے قابو دے اندر رکھیا۔ غصے نو قابو دے اندر رکھنا اے بھی آقا علیہ السلام دی سنت مبارکہ۔ حدیث مبارکہ سماعت کرو، اللہ دے نبی نے ارشاد فرمایا بتلاؤ بہادر آدمی کون ہے؟ صحابہ کہتے ہو یا رسول اللہ جو لوگانو پچھاڑ دے وے، جو لوگانو نیچے گرا دے وے، بہادر آدمی۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا او بہادریاں الگ نے، میری مراد سب تو بہادر آدمی ہوئے جڑا آدمی اپنے غصے دی اوپر جناب قابو پا کر رکھے۔ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ بادشاہ وقت ہے اپنی جگہ تے، لیکن نال اللہ دا ولی بھی ثابت ہو گیا ہے۔ حضور علیہ السلام دی ایک ایک سنت جناب مر مٹن والا، ایک ایک سنت جناب اپنی جان نشاور کرن والا۔ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ نے جس ویلے انہاں دونوں لوگاں نو دیکھیا، چہرے تو جناب بڑے بزرگ ثابت ہو رہے نے۔ فرمایا کتھے رہندے ہو، کتھوں آئے ہو؟ کہنے لگے جناب اسا اجمیاں، اسا جناب روزے دے ارد گرد رہ کے اپنی زندگی بسر کرنا چاہنے ہیں، اسی چاہنے ہیں ساری زندگی بھی ایتے وقف ہو جائے، سارا دم بھی ایسے جگہ دے نکل جائے۔ بڑیاں جناب محبتہ دے بڑے بڑے دعوے کیتے۔ سلطان نور الدین زنگی کہنے لگیا اپنے حجرے دے اندر مینوں لے کے جاؤ نا۔ جس ویلے جناب حجرے دے اندر پہنچ گئے، جا کر کے دیکھیا کسی جگہ تے کوئی مقام نظر نہ آیا، کسی جگہ تے کوئی سراغ نظر نہ آیا۔ بلا کر جناب اس حجرے دے اندر ایک چٹائی بچھی ہے۔ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ نے فرمایا چٹائی کس واسطے بچھائی ہے؟ کہنے لگے جناب اسا ایتھے بیٹھ کے عبادتہ کرنے آ، ایتھے بیٹھ کے اللہ نو یاد کرنے آ۔ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ فرمان لگے کیا اجے جھوٹا نہیں بس نہیں ہوئی، اور کتنے کو جھوٹ میرے سامنے بولنے نے؟ چٹائی نو اٹھان دا حکم دیتا، فرمایا چٹائی نو اس جگہ تو اٹھایا جائے۔ جدوں چٹائی نو اٹھایا نیچے جناب انہاں دو بزرگاں نے جڑے جناب چہرے تو بزرگ نظر آندے نے ایک سرنگ بنا کر کے رکھی ہے، جیڑی سرنگ حضور دی قبر مبارک دی طرف جا رہی ہے۔ سلطان نور الدین زنگی نے جس ویلے گرفتار کر لیا، گرفتار کرن تو بعد فرمایا بتلاؤ تہاڈا مین مشن کی ہے، تہاڈا مقصد کی ہے اس جگہ تے آن دا؟ او جناب دو لوگ کہنے لگے اسا جناب مسلمان نہیں آ۔ انہاں نو سچ بات اگل نہیں پئی، کہنے لگے جناب اسا عیسائیاں فلاں ملک دے اندروں آئے ہیں، جڑا جناب ساڈا بادشاہ ہے، عیسائی ساڈا بادشاہ ہے، اس نے سانو بھیجیا جاؤ جا کر کے مسلماناں دے نبی نو نکال کے لے کے آؤ۔ اس تو بعد جناب مسلماناں نو اسی کہاں گے قبر دے اندر نبی کوئی نہیں۔ جدو جناب ساڈا دعویٰ بلند ہو جائے گا مسلمان قبر نو کھودن گے، نبی نظر نہیں آئے گا۔ اج بھی جناب انہاں لوگاں واسطے جناب اس بات دے اندر بڑی ترغیب تے بڑا سبق ہے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا اس زمین دے اوپر انبیاء دی جسم مبارک نو ختم کر دینا حرام کیتا گیا ہے۔ جتنے بھی انبیاء علیہم الصلوات و تسلیمات نے رب کائنات نے جس ویلے انہاں دی تربت دی جگہ بنائی ہے، انہاں دی بظاہر قبر نظر آندی ہے، لیکن حقیقت دی اندر انبیاء دی قبر نہیں بلکہ انبیاء دی قبر تے رب نے جنت بنا چھوڑی ہے۔ لوگوں انبیاء سارے غیات گل وچ قبران دے پردے صلات گل، لوگوں انبیاء سارے غیات گل وچ قبران دے پردے صلات گل۔ فرمایا گے نبی اے عقیدہ صحیح کر ہک دا نہ کوئی انکار۔ انبیاء علیہم الصلوات و تسلیمات فرمایا تمام انبیاء قبرہ دے اندر حیات نے، سنیہ دا اے عقیدہ ہے تمام انبیاء علیہم الصلوات و تسلیمات اپنی قبر مبارک دے اندر حیات نے،
اللہ دی عبادت بھی کرتے ہیں، رب دی طرفوں انہوں نے جنت دے تحفے بھی پیش کیتے جاندے ہیں۔